نے عظمت نال نوازے ہے۔ اللہ فرمان دینے اولائکا ہم الراشدون، صحابہ کون صحابہ گل مک دی مکا جاواں، کون صحابہ؟ اولائکا ہم الفائزون، صحابہ اولائکا ہم المتقون، صحابہ التائبون، صحابہ المفلحون، صحابہ العابدون، صحابہ المتقون، صحابہ الراکعون، صحابہ الساجدون، صحابہ المفلحون، صحابہ نبی نال وفا کرن والے، صحابہ نبی تو جانا قربان کرن والے، صحابہ نبی نال وفا دا ثبوت دین والے، صحابہ او پڑھئے نا کفر دے جناب سینے تے پھٹ لگنا چاہی دے، نبی نال وفا کرن والے، او بولو نبی نال وفا کرن والے، نبی تو جانا قربان کرن والے، صحابہ نبی نال جناب وفا کرن والے، صحابہ نبی نے کلمہ پڑھایا ہے پڑھن والے، صحابہ نبی آکھے ہے چلنا ہے چلن والے، صحابہ نبی بٹھایا ہے بیٹھن والے، صحابہ نبی بدر دے اندر نال جان والے، صحابہ نبی احد دے اندر جان والے، صحابہ نبی خندق دے اندر خندق کھودن والے، صحابہ کون؟ صحابہ نبی علیہ السلام دا اخلاق بیان کرنے والے، صحابہ نبی دا کردار بیان کرنے والے، صحابہ نبی دی گفتار بیان کرنے والے، صحابہ نبی دی چاہت بیان کرنے والے، صحابہ نبی دی نال محبت کرنے والے، صحابہ کون؟ صحابہ نبی دا اخلاق بیان کرنے والے، صحابہ نبی دی محنت بیان کرنے والے، صحابہ نبی دی الفت بیان کرنے والے، صحابہ نبی دی شجاعت بیان کرنے والے، صحابہ نبی دے گھرانے نال پیار کرنے والے، صحابہ نبی دی اہل بیت نال پیار کرنے والے، صحابہ نبی دے جناب ادب کرنے والے، صحابہ نبی دا احترام کرنے والے، صحابہ زندہ رہن والے نبی دی سانساں دے نال، صحابہ نبی دے پل پل دے نال زندگی گزارن والے، صحابہ نبی دی حفاظت کرنے والے، صحابہ بیٹے قربان کرنے والے، صحابہ بیویاں بیوہ کروانے والے، صحابہ مال و زر قربان کرنے والے، صحابہ رب کائنات دی قسم ہے نبی تے صحابہ نے قربانیاں دیتیاں نے وفاواں کیتیاں نے ہر میدان دے اندر۔ ہاں جڑے صحابہ دنیا تے بھی جنہ تے رب نے راضی ہوندہ اعلان کیتا ہے او نفوس قدسیہ صحابہ، کون صحابہ جنہ تے رب راضی ہوئے ہے او صحابہ، کون صحابہ کہنے دیجئے، کون صحابہ جنہ دے بارے خالق کائنات نے آکھے ہے میری جماعت دے بندے نے، کون صحابہ جنہ دے بارے میرے اللہ کہندے نے جنتاں دے وارث نے، کون صحابہ آج دا کوئی بدماش ہو سکتا ہے، کوئی لائن ہو سکتا ہے بند کمرے دے اندر بہ کے صحابہ دے تان تشریح کرنے والا، صحابہ دے کردار دے انگلی اٹھانے والا، داب دے فکر دینا ماں آئیے حضرات اسی سب کچھ قبول کرنے ہاں، اسی کمپرومائز کر لینے ہاں، امن تے کمپرومائز کرنے ہاں، نہیں کمپرومائز صحابہ دے بارے کمپرومائز نہیں کر سکتے، اللہ دی قسم ہے اللہ جی جذباتی بات نہیں، اگر آپ جو سے خطابت دے اندر نہیں ہوش و آواز دے اندر اللہ حاضر ناظر سمجھ کے تیرنا وعدہ کرنا وا جب تک جند دی جان رہے گی موت زبان رہے گی تیرے نبی دے صحابہ دے ترانے پڑھ دے روانگے پڑھان دے روانگے تیرے نبی دے صحابہ دے تذکرے کر دے روانگے کران دے روانگے تیرے نبی دے صحابہ دے تذکرے سکھ دے روانگے لوگاں نو سکھان دے روانگے اللہ وعدہ کرنے ہاں بچے قربان ہول کر دوانگے ماں باپ قربان ہول کر دوانگے اللہ علماء نو ذبح کیتا جائے قبول کر لوانگے کمپرومائز نہیں کیتا جا سکتا ہے اللہ نہ سازگار ہول اللہ تیرنا وعدہ کرنے ہاں تیرے نبی دے صحابہ دی حرمت واسطے کٹ جاوانگے مر جاوانگے اللہ تیرنا وعدہ کرنے ہاں تیرے نبی دے صحابہ دی عزت بھی بیان کرانگے حرمت بھی بیان کرانگے اسلاف دے وانگو بچے قربان کر دے وانگے داڑیاں مڑوانیاں پہیا مڑوا لوانگے بچے قربان کرنے پہ کروا لوانگے عظمت صحابہ چونکا جگہ
کرانگے جراحیت کرانگے اللہ وعدہ کر کے کہنا وا کوئی جام دا دشمن بندا تے بن جائے کوئی جام جناب گالیاں دین تے اتر دا تے اتر جائے اللہ تیرنا وعدہ کرنے جنتی صحابہ دے دیوانے تیرے جناب جنہاں دے تو راضی ہویا ہے تیرے نفوس قدسی ہے اللہ آل الحدیث دا روحانی فرزد اعلان کر دے جب تک زندہ روانگے صحابہ دی عظمت بیان کر دے روانگے موت بھی آئے گی تی صحابہ دی عظمت بیان کر دے آئے اے لوگاں نے سمجھا کہ اے سونگے نے اللہ دی قسمیں ساڑھا ایمان فل گرم ایمان دی حرارت ہے اسی ہر چیز سے کمپرومائز کر لوانگے لیکن صحابہ دی عظمت دے بارے کمپرومائز حضرات آئیے اپنے ایمان دی تجدید کیجئے تزیین کیجئے اپنے ایمان نو نکھاریے اللہ اونا تے راضی ہویا ہے اور رب تے راضی نے یار میں ایک بات کیا کرنا ہے جناب موسیٰ علیہ السلام دا پیارے بھائی حضرت ہارون علیہ السلام نال جھگڑا ہویا ہے دونوں رب دے نبی نے داڑھی پکڑ لی گریبان پکڑے ہے اللہ دی قسم ہے نہ جناب موسیٰ دی نبوت فرق آیا نہ جناب ہارون علیہ السلام دی نبوت فرق آیا ہے اگر انسان دے ہوندے ناتے نال کوئی مسئلہ بن گیا ہے ادھر نبیاں دی نبوت فرق نہیں آیا نا ادھر صحابیت بھی فرق نہیں آیا ہے جڑے جنتی ہے پکے جنتی نے انشاءاللہ انہاں دی عزت بھی بیان ہوندی رہے گی علماء بیان کر دے رہن گے انشاءاللہ کیوں اللہ نے صحابہ دا دفاع کیتا ہے صحابہ دی عزت دا دفاع کیتا ہے انشاءاللہ اللہ دی رحمت نال ایسے جڑے لوگ نے بدماش قسم دے لوگ انہاں دا تعاقب کیتا جائے گا اللہ کو دعائے کہ اللہ پاک سانو سارے نو نبی علیہ السلام دے صحابہ جیسی سیرت اپنا کے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین